خالق کائنات نے ارشاد فرمایا قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى. میرے مالک نے فرمایا اے حبیب اعلان فرما دے او میں اپنی رسالت دا ہور کوئی اجر نہیں منگدا اجر اتنا منگنا میرے قریبی نال محبت کرو میرے لوکا دے سارے قریبی شہر والے پر اج جدی بدل سجی ہوئی اوے جنوں میرے نبی فرمایا حسین نبی و آدمی نال حسین اج جدی بدل سجی ہے اوے جنوں فرمایا ان الحسن والحسین سيدا شباب اهل الجنه اج جي بزم سجي هوي تيرو جناب عالم كريم نبي رحمت نے فرمایا اے جنت دا پھل سبحان اللہ جو لو سبحان اللہ او جنت دی جوانہ دے سردار جنت دا پھل ایک حدیث ہے سر میرے آقا مولانا نے ارشاد فرمایا کہ حسن اور حسین جنت دی جوانہ دے سردار نے تے انہاں دا پیو انہاں نوں ہی آلا ہے سبحان اللہ بولو او حسین پاک بڑیاں شاناں میرے نبی دی اوقات کی ہے اس ناچیز اور حقیر بندے دی کہ میں آ کے انصاف غلط کراں انہاں دی شان نوں میں ناپن تولن دی کوشش کراں کتے مولا حسین کتے میرے جیسا ککھاں تو ہولا انسان اتنی گل دل دستیاں تے ضرور لکھ لیا جے اتنی گل ضرور سمجھ لیا جے کہ قیامت تک جدو بھی حق دی گل ہوے گی نا باطل دے مقابلے دے اندر مولا حسین بطور حق دا استعارہ تے دلیل ضرور پیش کیتا جائے گا. گورنر مدینہ نے جدو امام علی مقام کو طلب کیتا اور یزید کی بیعت کا مطالبہ کیتا ہے تو میں سارے کو ایک گل کرنے لگا جڑے پورا سال یزیدی نظام تے حواری تے حامی لوگوں دی سپورٹ کرتے ہیں تے نیاز کھان تے پکان ویلے اس ویلے جناب اگے کے ہوندے نے کسی الحمدللہ حسین ہر مسئلے تے لوگوں نے کہہ رہے کوئی بھی بندہ ان دے وچ جناب اس طرح نہیں ہے. انہاں سارے نال میری گل ہے مولا حسین نے جو جدو بیعت کا انکار کیتا سی نا اس نے پھر جنگ بھی کیتی سی کہ میں کیوں بیعت نہیں کر رہا یزید بھی کہ مثلی لا یبایعو مثلہ میرے جیسا اونے جیسے بھی بیعت نہیں کر سکتا یعنی قیامت تک ایک گل پیمانہ یاد رکھنا حسینی سوچ یزیدی سوچ دی بیعت ہے نہیں کر سکتا اے ذہن وچ رکھ لینا کہ یزیدی سوچا تے کہ گردن جھکانا لے یزیدی سوچن دے کے جناب اعلی سر چکا کے جی جی کرن والے وہ ہور کچھ تے ہو سکتے ہیں حسین نہیں ہو سکتے. چلیے جی صاحب نے فرمایا ایک گل یاد رکھ لو کہ میں کسے سورم دے اندر مثلی لا یبایعو مثلہ میرے کے ساتھ اور کے دی بیعت نہیں کر سکتا. آپ نے فرمایا لا یبایعو میں بیعت نہیں کرنی ہے کہہ کے نکلے نے دار عمارت بھریا ہویا ہے سپاہی نال کسے دی خدمت نہیں ہے جڑا علی دے پتر قرار ہو کے مروان نے جی آپ چاہیے نو کھڈ اور نکل گیا تے قابو نہیں آنا. آپ نے سر تلوار کٹی فرما کسے وچ ہمت ہے جڑا اگے آ کے میرا راہ روکے سارا علی کا ہے جس سب جسم کے چہرے
نبوت تاجدار ختم نبوت آئیے جناب ہویا کی ہے میرے تے تیرے امام عالم مقام پھر سوال آپ جناب اعلی گھر کے شیشے لے آئے سامان بنے آئے ہو نہ لوگوں واسطے گل سامان تے بڑی دنیا بنیا کسے زلزلے تے ڈر تو بنیا کسے سیلابا تے ڈر تو بنیا کسے جناب اپنی ذات واسطے کسے اپنے مفاد واسطے سامان بنیا لیکن لکھاں سلام حسین دا تے تے اہل خانہ دے تے جنا سامان بنیا تے نبی دے نظام واسطے بنیا اے اج سیدا زینب سلام اللہ علیہا سامان بنیا اے مولا حسین دے اگے تے حضور دین دے سر بلند دی خاطر جناب اہل بیت دا قافلہ تیار آیا رات وقت حضور دی بارگاہ وچ حاضری دتی اے اے پڑ فات خاطر سینے کعبہ خالی ہو گیا